جنگ دی ایک قسم ہوندی ہے جنگ مغلوبہ، یعنی ساجی جنگ، مشترکہ جنگ۔ میرے حسین دے مرید زیادہ تعداد پہلے حملے جی شہید ہو گئے، جدو باقی شہید ہو گئے، اللہ اکبر، میرے حسین اپنے مریدان دیا لاشاں چک دے بین، اکٹھیاں کر دے بین، دے ویکھیا 18 سال دا پتر تیار ہو گئے، سونے سید دے سامنے آ گئے، فرمایا اکبر کدھر آئے ہو؟ بابا منو اجازت دیو، نہیں تے تاریخ آکھے گی حسین نے اپنے پتر بچا لے تے مرید قربان کروا دیتے، بابا منو اجازت دیو۔ فرمایا پتر تینو اجازت میں نہیں، تیری پھپھی زینب دینی ہے۔ اللہ اکبر، پھپھو دی بارگاہ وچ گئے، عرض کر دینے پھپھی مینوں اجازت دے، ورنہ لوگ علی دے پتران دی شجاعت تے حرف اٹھان گے، میں اپنے باپے تو قربان ہونا چاہنا، میں حضور دے دین تو قربان ہونا چاہنا۔ بہن تے بھرانے دعا نے کٹھیاں سوار کرایا ہے۔ اللہ اکبر، میں کیویں سمجھاواں، علی اکبر نو تے پالیا بھی حضرت زینب پاک نے آ۔ اللہ اکبر، حضرت اکبر سوار ہوئے نے، میدان کربلا وچ آئے نے۔ ہاں تاریخ دیاں کتابیں وچ لکھے جنگ ہوئی ہے، تاریخ دیاں کتابیں وچ لکھے علی اکبر نے 200 کوفی قتل کیتے نے، واصل جہنم کیتے نے، تاریخ وچ لکھے بڑی دیر لڑائی ہوندی رہی ہے، پر میں آنا سیدہ نے سنت جہاد ادا کیتی ہے، کیڑی لڑائی ہونی آئی؟ یہ لڑائی کر دے تے انہاں نال کون لڑ سکدا؟ اللہ اکبر، جدو زخمہ نال چور ایک علی دا لال، اور ایڈا سونا جن ویک کے مدینے آلیاں رسول اللہ دی صورت یاد ہوندی ہے۔ آج کربلا وچ آئے تے امامہ بھی حضور دا، لباس بھی حضور دا، تے وچ چہرہ بھی حضور دا، ہائے ہائے نظران جھکا جھکا کے سید نو تیر مار دے۔ جدو 18 سال دا علی اکبر زخمی ہو گیا تو تاریخ دیاں کتاباں وچ ایویں لکھیا ہے، سنان بن انس نے برچھی ماری ہے، علی اکبر دے سینے چ لگی ہے، پشت چپار ہو گئی ہے۔ اس ویلے علی اکبر جوان نے 56 سال دے بوڑھے باپ نو صد مارے، یا ابتا ہو بابا ذرا جلدی آیا جے، ادرکنی، اکبر نو اپنا دیدار کرایا جے۔ اللہ اکبر، حضرات ذی وقار جڑا برداشت کر جائے، جنہوں سمجھ آ جائے، جڑا رو جائے، اللہ انہوں اجر دے وے۔ تاریخ دیاں کتابیں نہیں لکھی ہے، بلکہ اعلیٰ حضرت نے فتاوی رضویہ دے اندر بھی اس طرف اشارہ فرمایا ہے۔ حسین نیڑے آئے تے ویکھیا جوان پتر کربلا دی ریتے اتے کوفیاں دے گھوڑے دوڑ دے پینے۔ اللہ اکبر، میرے حسین سرکار کدی ایدے ہوندے نے تے ایدو اکبر دی آواز ہوندی ہے بابا، سرکار ایدے جاندے نے تے گھوڑیاں دے درمیان تو آواز ہوندی ہے بابا۔ میں کیویں بیان کر سکنا اس ویلے میرے مولا حسین دے صبر دا کیڈا ڈاڈھا امتحان ہویا ہے۔ حضرات ذرا غور فرمانا، میرے سونے نبی دے سونے نواسے نے جا کے اپنے پتر جوان نو چاہ کے جھوڑی چ رکھی ہے، چہرے تو کربلا دی خاک ہٹائیے، اللہ اکبر، زلفاں ہٹائیاں، جدو سونا چہرہ ظاہر ہویا، سید نے پتر دے سینے چ لگی ہوئی برچھی ویکھیے۔ اللہ کسے تو جوان پتر دی موت نہ بکھائے، بڑھڑا باپ مر جاندہ ہے، کملا ہو جاندہ ہے، جھلا ہو جاندہ ہے۔ میں کیویں بیان کرا، سید نے فرمایا پتر میری آنکھیں جا آنکھاں پا، ہاتھ برچھی دے رکھے، جدو سید نے برچھی کھچیے نال جگر دے ٹکڑے بھی باہر آ گئے۔ اکبر نے ہائے کیتی ہے، میرے حسین فرمانے نے پتر درد ہوئی ہے، فرمانے نے بابا برچھی دی درد اکبر جھل گیا ہے،
پر جڑی مدینے والی بہن اڈیک دی پئی ہے اکبر آ کے لے جانے بھرا لین نہیں آیا بہن اڈیک دی ہو سی بابا میں نو اپنی بہن دی یاد آئی اللہ اکبر بھائی بہنہ تے ہر بھرا نو پیاریاں ہو دیا نہیں میرے حسین فرماتے نے اکبر پتر تو اپنا وعدہ نبھا او اپنا وعدہ نبھائے فرمایا مولا تو وقت دا امام ایک واری بہن دا دیدار تے کرا دے میرے حسین نے اپنی ہتھیلی سامنے فرمائیے جناب شہزادہ علی اکبر نے ویکھیا ہے مولا حسین نے ویکھیا ہے مولا اکبر نے ویکھیا ہے مدینے دا شہر سیدہ والی گلی ہے گلی وچ سیدہ زہرا دا حجرہ ہے حجرے دے اندر ایک پردہ دار بیٹھی ہوئی ہے جتھے کھلو کے اکبر وعدہ کیتا بہن تینو لین آواں گا اوتھے کھلو کے آندی ہے اکبر ویرا پنچھی روز سویرے جاندے رات نو واپس مڑاؤ دل کی ہو جگہ ہے آج 3 مہینے گزر گئے نے آجے تائیں واپس نہیں آیا فرماندیاں نے ویرا میں رات نو خواب تک آئے میں نو پپھی جنگل چروندی نظر آئیے میں نو ویران دے کٹے ہوئے گلے نظر آئے نے فرماندیاں نے راتی ستیا میں نو خواب ایک آئیے روندی ڈٹھی جنگلی میں زارا دی جائیے ویرا میں اپنی پھوپھی نو راتی روندیاں ویکھیا ویرا چھتی آ جا بہن دے ارمان مکا جا سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا اللہ اکبر یہ کوئی بڑھڑا باپ ہوئے تے تصور کرے کوئی جوان بیٹھا ہے تے تصور کرے برچھی نکلی ہوئی جگہ تو خون دا فوارہ پہ نکل دا ہے میرے حسین لجپال نے پتر نو سینے نہ لا لیا ہے مولا اکبر دا قد بڑا بلندہ قد آور ہے مورخین نے کتابہ میں جو لکھا ہے میرے حسین نے 70 پورے چائے نے لیکن اکبر اٹھایا نہیں سینے نال پتر نو لایا ہے میرے حسین لجپال ٹورے نے اکبر دا قد دراز چڑھ دی جوانی دو میں قدم زمین تے سینہ باپ دے سینے نال ذرا تصور کربلا چلو نا تاکہ تو ان سمجھ آئے میں کی دسا چھاتی باپے دے 56 سال دے باپ دی چھاتی نال چھاتی ہے اللہ اکبر ویکھن والے نو پتہ نہیں پیا لگدا زخمی کون ہائے ہائے اکبر بارو زخمی ہے میرا حسین لاجپال سید اندروں زخمی میرے مولا حسین چلے نے اکبر پاک نو لے کے دو میں قدم اکبر پاک دے زمین تے لگ دیا دے نے زمین تے قدمہ دا نشان مقتل گاہ تو لے کے خیمیاں تک بڑھدا گیا واہ حسین لجپال میں تیرے صبر تو صدقے ہوا میں تیرے پتر دی قربانی تو صدقے جاوا پتر نو خیمے جلٹا کے فرمایا اللہم تقبل منا هذا القربان مالکا حسین دی قربانی قبول فرمائی بیلی اور دوستو جس نے حق کربلا میں ادا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اپنے نانا سے وعدہ وفا کر دیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام چند گزارشات آخری سن لو 10 محرم دا دن آ رہا ہے کھیل کے نہیں گزارنا کسی اور فضول کام میں نہیں قرآن پڑھ دھیان گزارو
عالم روزہ اچ گزارو، تسبیح اور تحلیل اچ گزارو، پیاسیاں نو پانی پلا کے گزارو، کیونکہ حسین اپنے پتر نو وصیت فرمائی سی، بیٹا زین العابدین جدو میرے دوستاں نال ملاقات ہوئے تے انہاں نے میرا پیغام دیں جدو ٹھنڈا پانی پیو حسین نو یاد رکھیا ہے۔ عزیزو میرے مرشد حسین دی یاد جتھے جتھے منائی جا رہی ہوئے، میرے کول نہ آ سکو تے اتھے ضرور حاضری دیو، نہیں تے تہاڈا ساریاں دا مشترکہ محفل تے پروگرام حسین لجپال دی بارگاہ خراج تحسین پیش کرنا تے اسی اتھے منعقد کرنے مولا حسین سرکار دی بارگاہ وچ خراج عقیدت پیش کرنا تے آستانہ پاک تے سارے بھائی حاضری لوانا، اور جنہ دی جو ڈیوٹی ہے لنگر پکان دی، لنگر حصہ دین دی، جنہ دوستاں نے اس لنگر شریف دے اندر حصہ دیتا ہے، انتظامات دے اندر اخراجات دے اندر حصہ دیتا ہے، زہرہ دے لال انہاں تے راضی ہو جان، انہاں نو ہور برکتاں تے جزائے خیر دین۔ میں بندہ فقیر ایک ادنا دیا حسین پاک سرکار دا نوکراں، انہاں دے نام دا ذکر بلند کرنا، انہاں دے نام دا چرچا کرنا، انہاں دی شہادت نو بیان کرنا، سادہ جا بندہ، تو جڑے بھائی میرے نال چل دیو، میرے نال معاونت کر دیو، اللہ تہانوں برکت دے، اللہ تہانوں خیر اور جزا عطا فرمائے۔ تو 10 محرم الحرام دے دن مولا حسین نو یاد کرنا اور آپ دی یاد وچ اتھرو بہانا عبادت ہے۔ سو دوستو اور عزیزو، جڑے جڑے بھائی، جڑے جڑے دوست جتھے جتھے ہو وہ سفر کرنا، محافل شرکت کرنا اور ذکر حسین سننا، اور اہل سنت دی محافل وچ شرکت کرنا، کسی اور محافل وچ نہیں جانا۔ اللہ کریم میرے بیلیاں برکت دے وے، خیر دے وے۔ بچوں فرقہ واریت تو بچیا کرو، کوئی پوسٹ ایسی نہ کریا کرو جنی وجہ تو کسی دوجے فرقے دی دل آزاری ہوئے، کوئی گفتگو ایسی نہ کریا کرو۔ ساڈا ملک فرقہ واریت دا متحمل نہیں ہو سکتا، ساڈا علاقہ، ساڈا ماحول اے کسی بھی فرقہ وارانہ تشدد اور لڑائی دا بالکل کسی اعتبار نال بھی متحمل نہیں۔ مہربانی کریا کرو تے دوجیاں چھیڑو نہ، اپنی جگہ چھوڑو نہ۔ اسی حسینیاں، حسین لجپال دے نام لین والے ہیں، اپنے جنہ نال سان عشق ہے انہاں دے نام تے انہاں دے کام وچ رویا کرو، باقیاں نال چھیڑ چھاڑ کرن دی پتر ضرورت نہیں۔ اللہ سونا تواڈے تے بھی راضی ہوئے، بندہ فقیر تے بھی راضی ہوئے۔ زہرا دیاں بچیاں دا جنہ نے ذکر سن کے غم محسوس کیتا ہے، اللہ انہاں نے اس دنیا وچ بھی تے اس دنیا وچ بھی بے غم کر دے وے۔ وما علینا الا